انہوں صدیق کہتے ہیں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا نے جیل چ بند کرایا نا سارے قیدی حضرت یوسف علیہ السلام دے مرید ہو گئے پر دو قیدی وہ حضرت یوسف نے من دے ہی نہیں تو کہ کئی آدھے دلہ چ حسد بھی ہوندہ شیطان بھی اپنا کام نال نال کر رہا نا حسد بڑی بری بلا ہے میرے نبی نے فرمایا حسد ایک آگے انسان اپنے اندر خود ہی لگا لیندہ ہے تے آپ ہی جلدہ رہتا ہے جدے کو حسد کردہ انہوں خبر بھی نہیں ہوتی تے جڑا حسد کرے او دا ایک کی علاج ہے کہ اپنا مرتبہ تے مقام اور بلند کرو اپنے اندر اور خوبیاں پیدا کرو او اور سڑے حاسد اس کو علاج ہے اپنا مرتبہ تے مقام اور بلند کرو اور محنت کرو اور خوبیاں پیدا کرو اور سڑے خدا ہی اللہ ایک ساڑھے بہت بڑے بزرگ سان تے بچپن وچ انہاں دے ابا جی مرشد کامل کو لے گئے تے آکھیا حضور میرے پتر نو دعا کرو تے آپ اپنی زبان وچ نا فرماتے نے شاءاللہ محسود تھی میں شاءاللہ محسود تھی میں یعنی لوگ تیرے کو حسد کریا کرن او ابا جی نے عرض کیتی میں آکھیا دعا دیو تے تساں فرمایا لوگ تیرے کو حسد کریا کرن اے کیڑی دعا کیتی جے فرمایا تینوں کدے پتہ لگے گا او پھر تاریخ دے بہت بڑے عالم دین بڑے بہت بڑے پیر بڑے اتنے بڑے عالم بنے کہ زمانہ کو انہاں کو ایک حسد کردا سی تے ابا جی نو اس دن خیال آیا کہ پیرا دعا دیتی سی کیونکہ حسد کیتا ہی اودے کول جاندا جے مرتبے بلند ہونا کدے ریڑی والے ریڑی جیسے حسد کیتا ہے او جڑا نالی صاف کردا ہوئے کدے اودے کول بھی کسے حسد کیتا ہے حسد تے کردے ہی اودے کول جدا مرتبہ بلند ہوئے پتہ لگیا کہ حاسد پیدا ہونا انسان دے ترقی کرن دی علامت ہوندی ہے تو ہور ترقی کرو ہور کامیاب ہوو تاکہ حاسد ہور سڑے اے یودا علاج ہے اللہ تعالیٰ تو انو عزت عطا فرمائے نبی پاک دے جوڑے اندر صدقہ توجہ بھائی دو قیدی حضرت یوسف نے تسلیم نہیں کر دے اللہ نے حضرت یوسف علیہ السلام نے خواباں دی تعبیر دا علم عطا فرمایا دو میں ایک دن آکے کہنے لگے سارے قیدیوں دے سامنے یوسف بڑیاں تعبیران دا سنائے اساں بھی خواب دیکھا ذرا سانو بھی تعبیر دسو فرمایا خواب سناؤ ایک بول کے کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں وقت دے بادشاہ نو شراب پلا رہا فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو تے جیل چو آزاد ہوئے گا تے وقت دے بادشاہ نو شراب پلایا کرے گا تو دا ساقی بنے گا دوسرا بول کے کہنے لگا کہ میں خواب وچ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اودے چ روٹیاں کھا رہے نے اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی تو سولی چڑھ جائے گا نوجوانوں نہ دونوں نے ایک دوجے دے ہاتھ مارے نہ لے کہن لگے ہمیں تعبیران دسی جانا سا تے خواب ویکھئی کوئی نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوئے گئیوں میں جی میں میرے لباں چوں نکل گیا انتے ہمیں ہو کے روے گا جی میں میرے لباں چوں نکل گیا نوجوانوں باورچی سولی چڑھ گیا تے ساکی بچ گیا اس ساکی جدو جیل سے آزاد ہویا نا تے جاندہ حضرت یوسف دی زیارت کرن آیا تے کہنے لگا حضور میرے لائق کو خدمت ہوئے کو کام ہوئے میں بچ گیا آپ نے فرمایا انج کری جدو کدے بادشاہ نو شراب پلاندہ ہوئے نا تے میری یاد آوے تے بادشاہ نو کمی 7 سال گزر گئے تیری جیل جے کہہ دیئے انہیں جرم بھی کوئی نہیں کیتا تے انہیں چھوڑ دے میری سفارش کری ادھر اللہ دے نبی یوسف دے لباں چو نکلے تے رب دی خیرت تو برداشت نہ ہویا اللہ نے فرمایا نبی میرا ہیں تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں اللہ فرما سونیا انہوں کیا ہی کدے سانوں کہندو اللہ نے ساکی دے دین جو حضرت یوسف علیہ السلام دی گل نہیں بلا دیتی 5 سال انہوں حضرت یوسف دی یاد ہی نہ آئی
7 سال پہلے تے 5 تے بعد 12 سال حضرت یوسف علیہ السلام قید چ رہے 12 سال دے بعد وقت دے بادشاہ نے ایک خواب دیکھیا تے نجومیاں نو تعبیر نہ آوے تے ساکی نو یوسف یاد آ گئے تے انہیں بادشاہ نو کہا کہ تو تے خواب دیکھیا تے کسی نو تعبیر نہیں آ رہی تیری جیل چ قیدی ہے خواب نام ہی ویکھیا ہوئے او تعبیر دسے پوری ہو جاندی ہے بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لگے آ ہوں نوجوانوں اس ساکی حضرت یوسف نے جدوں جیل چ لین آیا انہیں جڑا جملہ بولیا نا اس جملے واسطے میں واقعہ سنایا ہے سنیے قرآن اس ساکی حضرت یوسف نے جیل چ کی کہنے لگا پڑھا قرآن بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ تے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کراؤ دا ہاتھ چک کے بولو سبحان اللہ اللہ نے قرآن مجید فرمایا ساکی یوسف علیہ السلام دے قریب آیا آگے کہنے لگا یوسف ایوہ صدیق یوسف ایوہ صدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے پتہ لگیا فیصلہ باندھ رہنا والو صدیق انہوں کہہ دینے جدے لبانچ جو نکل جائے وہی پورا ہو جائے حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک من دایو اے پکی خبر انسانوں تو صدیق انہوں کہہ دینے جی دے لباں چو جو نکل جائے یا رسول یا رسول یا رسول زندہ ہن بولو گے سبحان اللہ آؤ میں ایدے تک مٹھی جی روایت سناما میدان احد اندر ایک حضور دے صحابی شہید ہو گئے انہاں دا نام سی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری حضور دے بڑے مشہور صحابی نے انہاں دے اے والد نے اے او حضرت مالک بن سنان نے جنہاں نبی پاک دا خون مبارک پی لیا بڑے عاشق رسول سن شہید ہو گئے آپ جدو شہید ہوئے نا تے شام نو میدان احد جدو صحابہ مدینے والائے تے مدینے دے بارے کا چھوٹی جی بچی کھڑی او بچی حضرت مالک بن سنان دی بیٹی ہے جڑا صحابی آوے انہوں پوچھے میرے ابو کے تھے میرے بابا کے تھے تیاں نو پیوان دے مان تے اڈیکاں کو وقتیاں ہو گئے بچی ہر آن والے نو پوچھے میرے ابو کتھے نے صحابہ نو پتا سی دے ابو شہید ہو گئے ہن کون بچی نو دسے کون دل توڑے کہ تو یتیم ہو گئی اچانک بچی نے دیکھا حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی بہارا پکڑ کے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ کر کے فرمان لگے بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ ہوندے نے انہوں کو پوچھ لوی بابا کتھے بچی حضرت عثمان غنی دا انتظار کر دی رہی جدو حضرت عثمان غنی آئے نا سواری دی محرم پکڑ کے ٹور دی نال مدینہ دی گلی تک آگئی تے گلی چاہ کے پوچھ دی عثمان غنی جی میرے ابو کتھے نے آپ تڑپ گئے کہ بچی دا دل کی میں توڑا سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے بچی پھر آ کے مدینے دے باہر کھڑی ہو گئی حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر قرار مشکل کشا رضی اللہ تعالی عنہ دا انتظار کر دے رہی جدو آپ دی سواری آئی نا ٹر دی نال مدینے دی گلی تک آ گئی تے پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے آپ نو پتا سی تے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا فرما بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ آؤندے تے انہاں کو پوچھ لوی بابا کتھے نے
نوجوانوں جڑے ویلے بچی حضرت ابو بکر صدیق دا انتظار کر دی رہی صدیق اکبر دی جڑے ویلے سواری آئی بچی سواری مارا پکڑ کے کہن لگی ابو بکر جی میرے پاپا کتے ہیں آپ نے نہیں پتہ ہے دے پاپا شہید ہو گئے فرمان لگے بیٹی روئی نہ میرے پیچھے تیرے پاپا پہ ہوندے ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جا عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا